مضمون ہے ولادت بسعادت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے آقا دنیا تے تشریف نہیں لے آئے تے آپ تے آن دے چرچے پیغمبر تے آن تو پہلے ہی ہو رہے ہیں۔ جتنے نبی دنیا تے جلوہ گر ہوئے نا، ہر نبی دی سیرت دا آغاز او دے پیدا ہون تو بعد ہوئے۔ اگر میں نبیاں دے واقعات شروع کراں تے پورا جمعہ یہ دے چی گزر جائے گا۔ حضرت موسیٰ علیہ السلام آئے، اللہ نے موسیٰ نو کیا، موسیٰ جدوں تینوں فرعونی جلاد دا ڈر ہوئے تے میرے نبی تے اپنے بیٹے موسیٰ نو ایک صندوق چ بند کر کے دریا دے سپرد کر دے۔ یعنی موسیٰ دے آن تو بعد سیرت کا آغاز ہوئے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی ماں مریم دی گود کے اندر کلام کی تھا۔ حضرت عیسیٰ دی سیرت کا آغاز بھی آپ دے پیدا ہون تو بعد ہوئے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت کا آغاز بھی آپ تے پیدا ہون تو بعد ہوئے۔ الغرض جتنے نبی دنیا تے آئے 1,24,000 کم و بیش انبیاء نے ہر نبی دی سیرت، ہر انسان دی سیرت اور کردار دا آغاز او دے پیدا ہون تو بعد ہوتا ہے۔ لیکن دنیا دی ایک واحد شخصیت ساڈے نبی دی ذات ہے جدی سیرت اور شان مقام کا آغاز آپ تے آن تو کئی ہزار سال پہلے ہو چکے۔ دیکھئے نا عالم ارواح کوئی زمین ہی بنی، کوئی زمان ہی بنے، کائنات کا نظام معارض وجود چ نہیں آیا، کوئی نبی بھی دنیا تے جلوہ گر نہیں ہوئے۔ سارے نبیاں دیاں روحاں نو اللہ نے عالم ارواح دے اندر کٹھا کیتا۔ قرآن سنیے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ میرے آقا جی آئے نہیں، عالم ارواح کے اندر اللہ نے سارے نبیاں دیاں روحاں نو کٹھیاں کر لیا ہے۔ تے بابا جی فرماندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن، کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے کوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے، جدی وچ بائبل پیش کوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔
آئیے ذرا غور کیجیے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آئے نہیں، آپ دے آن دیاں تماں عالم ارواح دے اندر پہلے ہی پہ چکیاں نے۔ اللہ نے نبیاں نو کہہ دیتا ہے میرے نبیو تھانوں میں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، دنیا تے بھیج دیواں، تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں امامتاں دا سکہ جاری اور ساری ہوئے۔ اسے دوران ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے، مصدق لما معکم، وہ تھوڑے سارے دی تصدیق کرے۔ تے اللہ جی تسی دس دیو اسا کی کرنا ہے؟ فرمایا میرے نبیو لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، تُساں دے آن تو بعد اپنیاں نبوتاں دے سکے نہیں جے چلانے، کتاباں دیاں مورا نہیں جے چلانیاں، امامتاں دے مسلیاں نو لپیڑ دینا ہے، سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، دوجا ترجمہ، اے میرے نبیو ساری کائنات تھوڑا کلمہ پڑھے، تساں سارے نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا۔ یعنی آقا آئے نہیں، کوئی نظام زمین زمان مقیم مقام کائنات دا نظام معارض وجود چ نہیں آیا، کوئی نبی دنیا تے جلوہ گر نہیں ہویا، تے اللہ نے اودوں بھی اپنے پیغمبر دے تذکرے، اپنے نبی دے آن دے چرچے اللہ نے انبیاء دے سامنے عالم ارواح کر دیتے۔ آئیے ہن اس تو میں اگے چلا، اجے آقا آئے نہیں تے میرے ابراہیم نے دعا کی تھی ہے نبی دے آن تو 4000 سال پہلے۔ کتنے ہزار؟ نبی ابراہیم کی دعا چ ذکر سنیے، ایسرا بیت اللہ بن گیا ہے، توجہ بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندہ ہے، تے حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ تعمیر پہ کر دینے، تے دیواراں کھڑیاں پہ کر دینے، باپ مستری ہے، معمار ہے، تے بیٹا مزدور ہے، سبحان اللہ، پتھر لالا کے بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندہ ہے، تے گل سننے والی ہے اس بیت اللہ دا معمار بھی آلہ ہے تے مزدور بھی آلہ ہے، ایویں سمجھنا میرے خلیل اللہ دی جبین بھی آلہ ہے، اے حتیم بھی آلہ ہے، ایتھوں دا مقیم بھی آلہ ہے، تے بیت اللہ دی سرزمین بھی آلہ ہے، سبحان اللہ۔ تے بیت اللہ مکمل ہویا ہے، تے نبی خلیل تے اسماعیل ایسرا نا پیچھے ہٹ کے کھڑے ہو گئے، تے بیت اللہ ول ویندے نے پے، میرا خلیل بھی ویندا ہے تے راضی ہو رہا ہے، میرا اسماعیل بھی ویندے نے تے راضی ہو رہے نے، تے میں ایویں کہنا خلیل تے اسماعیل بیت اللہ ول ویندا ہے، تے بیت اللہ دا مالک عرشاں تو دعا باپ بیٹے ول ویندا ہے، تے نال ہی آواز آوندی ہے خلیل اس بیت اللہ دی مزدوری تے منگو کی منگ دے ہو، تے میرے خلیل نے نا دنیا دا مالو منال نہیں منگیا بلکہ منگیا تے آمینہ دا لال منگیا۔ آندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ بیت اللہ منگن والا خلیل اللہ، آمین کہن والا اسماعیل ذبیح اللہ، جتھے منگ دینے او بیت اللہ، جو منگ دینے او محمد الرسول اللہ، سبحان اللہ۔ نبی ابراہیم نے منگیا اللہ رسول بھیج، اینا دے وچوں ہی بھیجنا ہی تے اینا دے ول بھیجی، آن کے تیرا قرآن پڑھ پڑھ کے سنائے گا، قرآن لوگاں نو سکھائے گا۔ جدوں میرے خلیل نے اے دعاواں کیتیاں آقا دے آن تو 4000 سال پہلے،
اگے آئیے میرے پیغمبر تے آن تو 600 سال پہلے ایک نبی نے دعا کی، اپنی قوم کو بشارت دیتی ہے. وہ نبی کون نے؟ حضرت عیسیٰ علیہ السلام. آندے نے وَإِذْ قَالَ عیسیٰ ابْنُ مریم، کہہ دو سبحان اللہ. وَإِذْ قَالَ عیسیٰ ابْنُ مریم یا بنی اسرائیل، فرمایا میری قوم یا بنی اسرائیل. فرمایا حضرت عیسیٰ علیہ السلام کہتے ہیں اے بنی اسرائیل والے ہو، انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین. اے میری ایک قومیں، میرے تو بعد ایک نبی آئے گا، او دا نام احمد ہوئے گا. او دا نام کی ہوئے گا؟ احمد. تے میرے پیغمبر دے ذاتی دو نام نے، ایک احمد تے ایک محمد صلی اللہ علیہ وسلم. محمد انہوں کہیں دے نے جدی سارا جگ تعریف کرے، تے احمد انہوں کہیں دے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے. اے میری قومیں، میرے تو بعد ایک نبی آئے گا، عیسیٰ دی بشارت دے اندر تے ابراہیم دی دعا دے اندر میرے پیغمبر دے تذکرے ہو رہے. اجی آقا آئے نہیں. آؤ قرآن دا ایک اور مقام سناوا کتے رہ نہ جایا جے. پارا نکل آیا 9واں تے آقا دے تذکرے ہو رہے نے. فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون. فرمایا ایک نبی آئے گا، وہ دے آن دیاں تمہ تورات تے انجیل دے اندر نے. وہ نبی امی ہوئے گا. امی دا معنی ان پڑھ ہے، لیکن ایتھے امی دا معنی ان پڑھ نہیں. ایتھے امی انہوں کیا جاندا ہے جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے. وہ دے آن دے تذکرے تورات تے انجیل دے اندر پہ چکے نے. وہ نیکی دی دعوت دے گا، برائی تو منع کرے گا، حلال خوان آئے گا، حرام تو بچان آئے گا، لوکاں دے گناہاں دے بوجھ لان آئے گا. فالذین آمنوا، بس وہ لوگ جڑے ایمان لے ان گے او دیتے، وعزروہ تے او دی عزت کرنگے، احترام کرنگے، ونصروہ او دی مدد کرنگے، واتبعوا النور الذی انزل معہ. اے قرآن جڑا نور لے کے آئے گا، حدیث لے کے آئے گا، اے دی اتباع کرنگے جو اللہ نے او دے نال نازل کیتا ہوئے گا. اولئک هم المفلحون. پھر کہہ دیو سبحان اللہ. حضرت ہن اگے حدیث بخاری دی سن لو، اے دینا ملتی جلدی. مشہور تابعی گزرے نے حضرت عطا بن ابی ربا، کہہ دیو رحمت اللہ علیہ.
حضرت عطا بن یسار رحمت اللہ علیہ، عطا بن ابی رباح اور انہوں نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما انہاں کو سوال کر دینے اخبرنی عن صفات رسول اللہ۔ اگے قرآن سنیا جی، ہن میں صحیح بخاری دی لگا روایت پڑھ آندے نے حضرت عبداللہ بن عمر بن عاص کون نے؟ جیڑے میرے پیغمبر دی وحی نو لکھیا کرتے سن، کاتب وحی نے انہاں نے لکھنا بند کر دیتا۔ صحابہ کہنے لگے اوے عبداللہ پیغمبر دی ہر گل ہی لکھی جانا ہے، بعد ویلے آقا غصے جو ہوندے نے کوئی ایسی گل بھی نکل آندی ہے انسان نے، انہاں لکھنا بند کر دیتا ہے۔ آقا فرماندے نے عبداللہ تو لکھنا کیوں بند کیتا ہے؟ اللہ دے رسول ایسا اس طرح صحابہ نے کیا ہے کہ تو ہر گل نبی پاک دی لکھی جانا ہے، تے بعد ویلے آقا غصے چندے نے، پریشانی چندے نے، کوئی ایسی گل ہی نکل آندی ہے۔ آقا فرماندے نے عبداللہ اکتب لکھیا کر، میں پاویں غصے چوواں پاویں میں خوشی چوواں، محمد دی زبان چو جدوں بھی نکلتا ہے حق نکلتا ہے، سچ نکلتا ہے، لا شک نکلتا ہے۔ ہر گل لکھیا کر، میری زبان تو کدی غلط بات نہیں نکلی تے میں انہوں اپنا پیر انہوں ماننا جنہیں کدی غم دے اندر خوشی دے اندر بھی اپنی زبان دے وچوں کدی غلط بات کڈی نہیں۔ حضرت عبداللہ بن عمر بن عاص نو کہندے نے اخبرنی عن صفات رسول اللہ فی التورات، فرمایا تورات دے اندر نبی دیاں جیڑیاں صفتاں آئیاں نے وہ بھی منوں دس۔ فرمایا حضرت عبداللہ بن عمر بن عاص آندے نے اجلو واللہ انہو لموصوف فی التورات ببعض صفاتہ فی القرآن۔ آندے نے عطا بن یسار نو حضرت عبداللہ بن عمر بن عاص آندے نے آپ دیاں بعض صفتاں تورات چلی آئیاں نے، بعض صفتاں جیڑیاں نے قرآن چاہیاں نے۔ انا ارسلناک شاہدا، قرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وَأَصِیلًا۔ قرآن میں تینوں کتھوں کتھوں سناؤں، آئیے ذرا غور کیجئے۔ حضرت آقا علیہ السلام دیاں صفتاں حرزل للأمیین، آپ امیاں دے نگہبان بن کے آئے، اتھے آیا سی نا الذین یتبعون الرسول النبی الامی الذی، اتھے کی آیا حرزل للأمیین۔ تے قرآن چے ایک اور مقام تے کیا ہے هو الذی بعث فی الامیین، هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ آئے امیاں چو، کنا چو آئے؟ ڈانگریاں چو، امیاں چو، انپڑا چو، جاہلا چو۔ میرے آقا آئے لیکن امیدی نسبت ساڑھے والے ہوئے گی یہ دا معنی انپڑ ہوئے گا۔ جدو امیدی نسبت نبی والے ہوئے گی نا یہ دا معنی انپڑ نبی نہیں۔ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کو لو نہ پڑیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کو لو پڑیا۔ لاہور جو اے نبی دا خاص ہے،
نبی دا استاد اللہ زمین دی دھرتی تے نہیں بناندا، نبی دا استاد اللہ خود ہوندا ہے۔ کیوں استاد شاگرد نالوں بولو آلہ ہوندا ہے نا، اور شاگرد جتھے مرضی پہنچے استاد ہی ہوندا ہے۔ اگر زمین تے اللہ استاد بناندے تے لوکاں کہنا سی ٹھیک ہے نبی دی شان بڑی ہے لیکن استاد دی بھی تے گھٹ نہیں۔ کیوں استاد جی وہ بولدے نہیں اس طرح ہی نا، لیکن اللہ نے زمین دی دھرتی تے نبی دا استاد کیوں نہیں بنایا؟ سونیا تیرے نالوں آلہ زمین دی دھرتی تے میں بنایا ہی نہیں، تیرا استاد بناندا کینوں؟ پہلو نبی نالوں آلہ دے کو بخاؤ۔ او بولیے آئے ہرزل للأمیین، امیہ دے نگہبان بن کے آئے۔ اگے آئیے لیسا بفسم انت عبدی و رسولی، یہ جڑیاں صفتاں نے نا یہ تورات چ نے، حدیث بخاری چ، یہ صفتاں تورات دیاں نے تے حدیث صحیح البخاری دی ہے۔ اللہ آندے نے انت عبدی و رسولی، تو میرا بندہ بھی ہے تے میرا رسول بھی ہے۔ لوکی نوری نوری آندے نے نا، میں شاید ساتھیاں دوستاں نے بھی ویکھیا ہونا ہے کلپ، آج کل نوی ایک چیز مارکیٹ چاہیے نا، نوی بیبیاں میک اپ کر کے بیٹھیاں نے اسٹیج تے، الو دیاں پٹھیاں تھبا تھبا میک اپ کیتا ہے، اسٹیج تے بیٹھ کے بھی شیشے دے سامنے میک اپ ہو رہا ہے، تے پر ایک بی بی تقریر بھی کر دی ہے۔ اللہ نے قرآن چ کہا نور من نور اللہ، یہ قرآن چ آیتوں نے نوی کٹی، بے پردہ عورتاں سامنے بندے بھی بیٹھے نے، اسٹیج دے اوتے بے پردہ عورتاں نے، یہ پیغمبر دی سیرت یہ کہندی ہے، میرا پیغمبر تے اتنا با حیا سی، اما جی عائشہ فرماندیاں نے عرب دیاں کواریاں عورتاں چ اتنا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دتا۔